بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو؟ امید کرو ٹھیک ٹھاک ہو۔ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل کرم، شکر اور رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ جیسا کہ جناب اج شب برات دا دن ہے اور بازار جا رہے ہاں، ختم وغیرہ پڑھن واسطے کوئی چیز وغیرہ لین جانا ہے۔ اور اک بازار ہور وی کم ہے کہ میں سم کڈھوانی ہے۔ دوسرے نمبر تے اک میری فیس بک دی I D بین ہو گئی ہے، اوہ مطلب کہ ڈیلیٹ ہو گئی، اوہ ریکور کروانی ہے۔ تے باہر نکل کے جناب ویکھ رہے آں منڈے شنڈے کی کر رہے۔ فی الحال تہاڈے بھرا نے نماز پڑھی ہے، ہن جا رہے آں بازار۔ اس بعد منڈیاں دی دو تناں دی ڈیوٹی لانے آں، جیہڑا کم شم ذرا نے سمیٹن اور لیبر نوں وی چھٹی کروانے آں، تاکہ شب برات دا دن ہے اج، لیبر وی اپنے گھر جا کے کوئی تیاری شیاری کرے تے اسی وی تیاری کریے تے جناب نکلنے آں بازار۔ لو جی، فیر موٹر سائیکل کڈھیے میں باہر اور بازار جناب جا رہے ہاں۔ پہلے نمبر تے جناب پجے آں جیز پوائنٹ تے۔ جیز پوائنٹ دا دفتر جناب بند سی اج، مینوں نہیں سی پتا اتوار ہے، اوہدی وجہ کر کے جناب سنڈے سی تے اس بند سی۔ اس بعد پجے آں شاہ زیب موبائل سینٹر تے، I D recover کروانی سی تے اندر جا کے اوہنوں سچوایشن پچھنی آ۔ بھائی ہوری جناب کال تے مصروف سن، اوہناں نوں کہیا یار I D recover کروانی آ، اوہ کہہ رہے نیں یار لڑکا ساڈا چھٹی تے ہے۔ اس توں بعد جناب اگے آ گئے حمزہ دہی بھلے تے جناب حمزہ دہی بھلے کھان توں بغیر میرا دل نہیں رہیا گیا تے ایتھے ہن بریک لائی ہے حمزہ دہی بھلے کھان۔ لو جی جناب، تازہ تازہ جناب ساڈے واسطے جیہڑے نیں پاپڑی چاٹ دی پلیٹ ہوئی ہے تیار جناب، تے بھائی جان لونی مٹھی جیہڑی ہری چٹنی پا رہے نیں، پاپڑی اتے پا رہے نیں، فیر ہن دہی بھلے دی جناب پلیٹ کھانے آں۔ بھائی جھکا رہیا یار بار بار، میں اوہنوں کہیا یار جھکا نہ، تیری مہربانی، پلیٹ پھڑا تے اپنے پیسے پھڑ۔ ہن جناب پلیٹ کھانے آں۔ اس توں بعد جناب پجے آں کارخانے تے منڈیاں نے جناب گرین مال بھرنا سٹارٹ کر دتا وے آکھن توں بغیر۔ کیا بات ہے یار۔ اس توں بعد جناب منڈیاں نے پھلیاں تول تول کے تے چٹا مال وی جناب چلا دتا ہے۔ پاپڑی جیہڑی ہے، کیا بات ہے یار، آکھن توں بغیر ہی۔ اج منڈے اپنا جیہڑا نا کم شم کر رہے نیں، ماشاءاللہ بڑی اچھی کٹنگ ہو رہی ہے اور واشنگ ہے جناب۔ اس توں بعد میں چھت تے گیا جناب مال چیک کرن واسطے تے مال جناب الحمدللہ خشک ہو گیا اور جیہڑا نا بالکل سک گیا۔ تسی ویکھ رہے ہو بہت اچھی کٹائی ہوئی ہے، زبردست قسم دی، وائٹ اینڈ کلین۔ ماشاءاللہ موئسچر اس ٹائم بالکل 0% ہے جناب۔ فیر میں سوچیا یار اپنے ناظرین نوں جناب بوتل چیک کروا دئیے کہ ساڈے کول کنی کو بوتل پئی ہے۔ ماشاءاللہ ساڈے کول جناب بہت زیادہ بوتل آ جیہڑی نا اج کل آ رہی ہے، کیونکہ ریٹ اپ ڈاؤن the آواز دتی سی، اوہدے کر کے جناب بوتل دے جناب ماشاءاللہ بہت وڈے وڈے جناب ڈھیر لگ گئے نیں۔ کیا بات ہے، اللہ پاک دے اسے طرح یار کاروبار دے وچ مزید برکتاں، رحمتاں نازل عطا فرمائے۔ اس توں بعد جناب ساڈی فیکٹری دے بیک سائیڈ تے جناب بیلیاں the area اور گجراں the area, میں کہیا جیہڑا اپنے ناظرین نوں وی چیک کروا دئیے، شام دا ڈبدا ہویا سورج وی چیک کروا دئیے۔ جس طرح کہ مینوں شام دا ڈبدا ہویا سورج بڑا اچھا لگدا، میں کہیا یار دوستاں اپنے نوں وی چیک کروا دئیے ایس سائیڈ تے جناب ماشاءاللہ۔ اس توں بعد جناب ساڈا جیہڑا نا باہر والا پانی، اوہ جیہڑا سامنے فرنٹ تے جیہڑی جگہ سی چھڈی آ نا، اوہنے کر دتا بند۔ حسد اک بہت بری بھیڑی چیز ہوندی ہے۔ اوہ جناب اوہنوں حسد لے کے بہہ گیا کہ جگہ ایہناں نے میری چھڈ دتی ہے تے میں ایہناں دا پانی بند کر دیاں۔ ایتھے دیکھ رہے ہو جناب، نالے بھرے ہوئے نیں۔ اوہ اگلی سائیڈ تے جناب اوہنے مٹی سٹ کے تے نالا کر دتا وے بند۔ ایہہ جناب دیکھو دیسی جگاڑ جناب، ایڈا ہولا وٹا آ تے چکویا نہیں بندیاں کولوں تے چین کوئی پا کے چاڑھدے وے نیں۔ سارا 30 توں 35 کلو وٹا آ۔ تے جناب والا آلک دے مارے دے منڈے جناب، آلک دے مارے دے چکو نہیں سکیا تے اوہنوں جناب چین کوئی پا کے کھچ رہے نیں۔ یار کوئی بندہ نہیں۔ ایہہ میرے منڈے آن نا تے مذاق والی گل نہیں، اج تے سٹ چھڈنا۔ شام دا جناب ہو گیا ٹائم تے مال دی جناب بھرائی جیہڑی ہے جاری ہے۔ اس توں بعد جناب ہو گیا نماز عصر the time تے نماز عصر ادا کر لینے آں۔ باقی معاملے، باقی کم جیہڑے سارے نیں اس توں بعد چ، پہلے نماز۔ نماز عصر پڑھن توں بعد میں چھت تے گیا تے جناب بورے جناب سارے منڈیاں نے بھر دتے نیں اور کچھ لڑکے بورے تھلے سٹ رہے نیں اور چوہدری شہباز صاحب جناب بوریاں نوں سلائی لگا رہے نیں۔ آؤ تہانوں جناب نزدیک توں جا کے نا چوہدری شہباز صاحب دی جیہڑی سلائی بورے لگا رہے نیں، اوہ چیک کروانے آں۔ ماشاءاللہ بہت اچھے طریقے دے نال شہباز صاحب سلائی کر رہے نیں، ماشاءاللہ، الحمدللہ۔ دیکھو جناب ٹانکے تے ٹانکا سٹی جا رہیا۔ الحمدللہ جناب، مغرب دی نماز ادا کر لئی ہے۔ جیسا کہ اج شب برات دا دن ہے تے سانوں چاہیدا ہے کہ اس رات نوں اللہ پاک دی ذات اگے گڑگڑائیے، روئیے، اپنے گناہواں دی بخشش طلب کریے۔ طلوع آفتاب، سوری، غروب آفتاب توں لے کے طلوع آفتاب تک اللہ پاک دی ذات صداواں لگاندی ہے کہ ہے کوئی اپنے گناہواں دی بخشش کروان والا، ہے کوئی میرے توں معافی منگن والا، ہے کوئی توبہ کرن والا۔ تے سانوں چاہیدا یار اس رات نوں جاگیے اور اللہ پاک دے حضور ہاں سجدہ ریز ہوئیے، اپنے گناہواں دی بخشش طلب کریے۔ مفسرین اور مفکرین کولوں سنیا ہے کہ اللہ پاک دی ذات جیہڑے اس رات نوں ساڈے نامہ اعمال جیہڑے نیں اوہ اللہ پاک دے حضور ہاں پیش کیتے جانے نیں، اور جنہاں نے اس دنیا توں ٹر جانا ہے، رخصت ہو جانا ہے، اوہناں دے ناں دا پتا جیہڑا اوہ گر جانا اے، اور جیہڑیاں روحاں نے ایس دنیا تے پیدا ہونا اے، آنا اے، اوہناں دے ناں دا پتا لگ جاندا اے۔ تے سانوں چاہیدا کہ ایس رات نوں زیادہ توں زیادہ عبادات کرنی چاہیدی اے، سجدہ ریز ہونا چاہیدا اے، اپنے گناہواں دی بخشش عطا طلب کرنی چاہیدی اے، اور ایس رات، بابرکت رات دے صدقے دے نال ساڈے گناہواں دی بخشش ہو جائیے، اور کل قیامت دے والے دن اسیں وی اللہ پاک دے ہاں سرخرو ہو جائیے، سانوں وی ناکامی دا سامنا نہ کرنا پئے۔ اور مفسرین اور مفکرین دسدے نیں کہ بنو قبیلہ اک ہویا اے، اوہ قبیلہ بہت زیادہ بکریاں پالدا اے، اور بکریاں دے والاں دے برابر اللہ پاک ذات گناہگاراں نوں دوزخ دی اگ دے کولوں بخشش فرماندے نیں، محفوظ رکھدے نیں۔ تے سانوں چاہیدا کہ ایس رات نوں یار زیادہ توں زیادہ عبادت کرنی چاہیدی اے تے رونا چاہیدا اے۔ اگر رون نہیں آندا تے رون ورگا منہ بنا لینا چاہیدا اے، تاکہ سانوں کل قیامت والے دن ناکامی دا سامنا نہ کرنا پئے۔ ان شاء اللہ العزیز ایس رات نوں جاگاں گے ضرور۔ سارے ایس رات نوں جاگیا جے اور اپنے گناہواں دی بخشش طلب کریا جے۔ ٹھیک اے، ایہہ سی جناب ساڈا اج دا چھوٹا جیہا ولاگ۔ امید کرنے آں کہ تہانوں اچھا لگا ہوئے گا۔ ایہدے نال ہی جناب اج دا ولاگ کرنے ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔